السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین و سامعین کرام، آپ دیکھ رہے ہیں ہمارا چینل صحت ہی زندگی ہے۔ آج کی اس ویڈیو میں ہم آپ کے ساتھ شیئر کر رہے ہیں بہت ہی خوبصورت حمد باری تعالی اصلاحی نعت ہے، سماعت فرمائیں۔ اور ثنا خوان مصطفیٰ حبیب کبریا حضرت جناب انور پیروکا صاحب، جو کہ 35-36 سال فلموں اور ڈراموں میں کام کرنے والے اداکار، دنیا کو لوٹنے والے شاہکار، اب اللہ پاک نے ان کو ہدایت دی اور یہ ثنا خوان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بن گئے ہیں، اور بہت ہی پیاری آواز میں، خوبصورت آواز میں حمد باری تعالیٰ سماعت فرمائیں۔ جناب محمد انور پیروکا صاحب، سماعت فرمائیں خوبصورت کلام۔ سن لے بھیرا ذرا ہوش وچ آ، کوئی گل سن لے بھیرا ذرا ہوش وچ آ، در در تے نہ جاؤ ایک رب کو منا، جے ناراض نہ تھی میں دس دیواں، باجو رب دے سوا نہیں کوئی حاجت روا۔ توجہ، کئی کو پتر دے وے، کئی کو دھی دے وے، جو کچھ چاہوے وہ آپ خدا، کئی کو ہک نہ دے وے، کئی کو جھولیاں بھر، کئی کو پیا ترساوے آپ خدا، کئی کو شام دے وے، صبح وقت کھس لے ہے اس دی رضا وہ آپ خدا، کئی کو دے کے جدا رکھے عمر ساری، ماں پیو ترساوے آپ خدا۔ 40 سال تو بعد یعقوب نبی، 40 سال تو بعد یعقوب نبی کو یوسف ملاوے تا، تسی آخر ہے آپ خدا، گواہی لکھاونی ہے۔ ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید، گواہی لکھاو، آخری جملے تے تسی آکھنا ہے آپ خدا، جڑا بولے سی میں کو پتہ لگی سی حق آ، جڑا نہ بولے سی توجہ، وچ پتھر دے کیڑے پتنگیاں نو دانا پانی پہنچاوے تا آپ خدا، دریا سمندر وچ کمے مچھیاں کو کھانا کھواوے تا آپ خدا، جنگلاں وچ شیر تے چیتیاں کو بھکھیاں کو رجاوے تا آپ خدا، کاواں چڑیاں انڈے وچ مرغیاں دے او چوچے پلاوے تا آپ خدا۔ 40 دن مچھی دے، ہن تہاڈی واری آ گئی، 40 دن مچھی دے او پیٹ اندر، 40 دن مچھی دے پیٹ اندر، زندہ یونس دے آوے تا، حالے سارے نہیں بولے، میں ویندہ پہ ہوں، میں اشارہ نہیں کرتا، بچو کئی بندے ان بلونا آپ خدا کیویں آکھیا، ہاتھ کھڑا کیتا ہی نہیں، بولے کہیں نہیں۔ توجہ، وچ عشق دے حبشی بلال جہے کوئے اگ تے لٹاوے تا آپ خدا۔ بلال دا نا ایک جملہ یاد آگئے، اگر تھوڑی اجازت ہوئے تو سنا دے وہاں نہیں، اج دی گل ہن گزر گئے 1400 صدیاں سالے، ہائی رب دا نا کوئی ہوش جا کر، کیوں الٹی چلنا ہے چالے، دے ہوگا صد رسول والا جڑی عشق بشار وچالے، پیرو کا پردہ ہے تے پردہ راسی، وہ جڑی دتی ہے بانگ بلا، رسیاں جال دیاں، رسیاں جال دیاں، ریشہ نہیں کو کر سنگدا، کالے حبشی بلال دیاں۔ اسے واسطے تا کہہ رہے ہیں، وچ عشق دے حبشی بلال جہے کو اگ تے لٹاوے تا آپ خدا، وچ غار صدیق اکبر جہے کو ڈنگ موزی دے لواوے تا آپ خدا۔
جڑا غار مزار دا ساتھی بنیا او صدیق نبی دا یارے ابو بکر عمر عثمان علی دا ڈاڈا آپس وچ پیار کیا شان دسا صدیق عمر دی جد سائی دے نال مزارے افسوس پیرو کا اون شخص اتے جڑا چاہوں تو کرے انکار چٹنی سونا صدیق دی شان چٹنی سمجھے تو ہونا جڑا کھانا کھویندے تو چٹنی تو لگ گراں لایا اگلا کھانا ہضم جبریل دے پر حسین جبریل دے پر حسین صدیق دے عاشقاں دے اگا جنت تے گھر حسین وچ عشق دے حبشی بلال جہے کو وچ غار صدیق اکبر جائے کو ٹنگ موزی دے لواوے آپ خدا وچ کربل دے او چڑھنے دے آتے قرآن سنواوے تا کہے قرآن سنایا بولو علی دے بچڑے لوگ آدین اے تبلیغی جماعت آلے اہل بیت نو نہیں منے آ دیکھ کہ تبلیغ جماعت آلندہ اہل بیت نال کتنا پیار ہے وسط شہر مدینے وچوں پیٹر سردار حسین کربل دی زمین ویران جنگل کو کترج کے پیار حسین دیکھے توفے اکبر اصغر جائے کی ترازی یار حسین ہمیں جتنا مشکل وقت آیا چاہیا سرتے بھار حسین کنڈیاں چین دیاں ریشہ نہیں کو کر سنگدا یارو سید حسین دیا وچ کربل دے چڑھنے دے آتے قرآن سنواوے تا آپ خدا اکبر اصغر جے معصوم بچے پانی تو ترساوے تا آپ خدا ہن تو آڈی واری آ گئی ابراہیم دے آتے چھری ہے تو ابراہیم دے آتے چھری ہے تو اسماعیل بچاوے تا بہن ڈھلے ہو ابو جال نبی شہندے چاچا تو توبہ نہ کرواوے تا حضرت موسیٰ کو فرعون دے گھر کئی دن پلواوے تا حضرت عیسیٰ کو آسماناتے زندہ لے جاوے تا ابو بکر عمر کو قیامت تک آقا نال سماوے تا حضرت نوح دا بیڑا ہے طوفان اندر حضرت نوح دا بیڑا ہے طوفان اندر چاکی نارے لاوے تا آپ خدا گل سن لے بھیرا ہوئے ذرا جملہ کیسا ہے صحابہ دی شان بھائی گل سنو میرے پروگرام آج نعرہ نے کسے لانا بالکل نعرہ وجہ دا سٹیج تو کوئی عوام اچھ بندہ نعرہ نہ لائے تیرا ایمان تازہ کر رہا صحابہ دے پیار جو فروقی نو آکو تک چٹنی بھی شہیدہ دے سنا دے وہاں پردے وصلان دے پردے وصلان دے صحابہ پچھے جند دے گئے وہ بندے چنگیاں نسلان دے بس بھائی بس اما عائشہ صدیقہ دے بیٹیا دے اما عائشہ صدیقہ دے بیٹیا دے گھر جنت چ بناوے تا خواجہ خان محمد تو ختم نبوت جا فتح کرواوے تا عطا اللہ شاہ بخاری تو جا انگریز نسواوے تا
سید دے پتر وارے شاہ تو قصہ ہیر لکھواوے تا میرے پیر احمد علی لاہوری تو بھائیو شیخ دے پتر احمد علی لاہوری تو قرآن تفسیر لکھواوے تا آپ خدا نظم بڑی لمبی آئی توڑی سبحان اللہ کہن دیے پروکا صاحب دا آخری جملہ کہہ دے حاجی عبدالوہاب تو تبلیغ دا کم آئے توڑے ویچ کوئی ساتھی بیٹھے جنہاں کو سروزہ یا 10 دن یا 1 دن لایا ہوئے تو ہاتھ کھڑا کرے ماشاءاللہ اللہ دعانوں میں تبلیغی بنا آخری جملہ ہے حاجی عبدالوہاب تو تبلیغ دا کم پوری دنیا تے کرواوے تا آپ خدا عبد بٹ گیا تو ڈرا میں چھڑا سنت نبوی رکھواوے تا آپ خدا حضرت طارق جمیل دا جمعہ سن کے یوسف یوحنا نو لے آوے تا آپ خدا کئی جج مشریٹ وزیران تو چلے سال لگواوے تا آپ خدا پیرو کے تو چھڑا کے فلماں تھیٹر پیرو کے تو چھڑا کے فلماں تھیٹر کیا سناخہ بڑھاوے تایا پہ خدا گل سن لے پیرا ذرا ہوش وچی